وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. ہم قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑھائی یکتائی شہنشائی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات ببرکت واسطے ہے. انگنت لا تعداد درود و سلام
ریتے ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، دنیا دی تمام جاندار چیزاں دی سانس نالوں زیادہ درود و سلام دی بارش آمینہ دلال سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت واسطے ہے۔ احباب گرامی قدر، قرآن پاک اندروں جو مقام اس وقت تساں احباب کے سامنے تلاوت کیتے، اس مقام دی شان دے اندر اللہ پاک انہاں لوگاں دا تذکرہ بیان فرما رہے نے جڑے لوگ اپنی شرمگاہاں دی حفاظت کردے نے۔ نبی پاک امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی اس بات کا اعلان فرمایا ہے۔ مشکات المصابی دوسری جلد کے اندر پہلی روایت نبی پاک نے فرمایا یا معاشر الشباب، او جوانہ دی جماعت، فرمایا اپنی شرمگاہاں دی حفاظت میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو دے دیو تے میرے کولو جنت دی بشارت لے لو۔ شرمگاہ دی حفاظت وہ انسان کرتا ہے جڑا حیا دے اوپر ہے۔ جس انسان دے اندر حیا نہ ہوئے، جدا حیا ختم ہو جائے ماں دے بارے، بیٹی دے بارے، بہن دے بارے، بیوی دے بارے، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان فرماتی ہیں فصنع ما شئت، بندہ بغیرت ہو جاتا ہے۔ فرمایا ہو بندہ دیوس ہو جاتا ہے، بندہ بے غیرت بن جاتا ہے جدے اندروں حیا مک جائے۔ جوانی ہوئے تاں حیا کرنا ہے، عزت آبرو ہوئے تاں حیا کرنا ہے، اپنی جوانی دی حفاظت کرنی ہے۔ جے دین اسلام دا معاملہ ہے تاں حیا کرنا ہے۔ اپنے آپنوں بھی یتیم نہیں کرنا کہ میں لاوارث ہو چکے ہیں۔ تیرے سر دے اوپر جو سب نالوں بڑا کرم اور فضل ہے اور رب العالمین کا ہے۔ اور اگر اللہ پاک نے تینوں دین اسلام عطا کیتا، دین جیسی نعمت اللہ حکم الحاکمین نے اگر عطا کیتی ہے، اس دین دے مطابق اپنی زندگی نو بسر کرنا ہے۔ اگر دین تو ہٹ کر کے بسر کرے گا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی بیان فرماندے نے فرمایا ایدے اندر تے او جانور جڑا چھپڑی دے اندر چلا جائے تے تر ہو کر کے باہر نکل آئے، فرمایا دونوں دے اندر کوئی فرق نہیں۔ تو 2025 جو جا رہے ہیں، آج اپنے اندر اساں حیا دیکھیے کہ ساڑھے اندر حیا کتنا ہے، ساڑھے اندر غیرت کتنی ہے۔ اپنی ماں بہن دے بارے ساڑھے اندر کتنی غیرت ہے، دین اسلام دے متعلق ساڑھے اندر کتنی غیرت ہے، اسی دین دے متعلق کی کچھ کر دیں اور کتھوں تک اپنی جوانی نو داؤ تے لا دینے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان نو چھپانے دی خاطر۔ حیا ملے گا صحابہ کرام دے اندروں ملے گا، یا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحابیات دے اندروں ملے گا۔ غیرت اور حیا کا نام ہے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین، کہ جنہاں لوگاں نے اپنی عزت کی حفاظت بھی کی ہے، اپنے آبرو دی حفاظت بھی کی ہے، دین اسلام دی عزت آبرو دی حفاظت بھی کی ہے۔
تائیں رب العالمین نے دنیا دے اوپر انہاں دے ہتھاں دے اندر سرٹیفکیٹ دے دیتے نے۔ اللہ فرما رہے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔ لوگوں جڑے محمد رسول اللہ دے ساتھی نے میں انہاں دے اوپر کامیاب ہو چکے ہیں، میں انہاں دے اوپر راضی ہو چکے ہیں۔ اللہ جی کیوں راضی ہوئے؟ فرمایا انہوں نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات نو سن کر کے آمنا و صدقنا ہر چیز ہی قربان کر دیتی ہے، آنچ نہیں آن دیتی، اللہ اور اللہ دے رسول دی بات تے آنچ نہیں آن دیتی۔ پھر اللہ پاک نے مثال بھی بیان فرما دیتی ہے، فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ او لوگو اگر ایمان لے کر کے آنے صحابہ کرام ورگا ایمان لے کر کے آؤ۔ اللہ جی کیوں ایمان لے کر کے آئیے؟ فرمایا ہو لوگ کامیاب لے، دنیا کائنات کے اوپر اعلیٰ ترین ہستیاں جو ہے نے وہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی ہستیاں لے۔ آج بھی لوگ سوال کرتے ہیں کہ حدیث پاک دے اندر فلان صحابی دا بس صحابی دے تذکرہ ہے اور دے بارے کوئی چیز نہیں۔ جنج لوگ پہنچے نے کہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بخاری پڑھیے، مسلم ابی داود نسائی ترمذی ابن ماجہ مشکات المصابی، لوگ کہندے نے کہ لوگ بیان فرماندے نے مفتیان دین نو پڑھنے والے، دین نو بیان کرنے والے کہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی جو شان و شوکت حدیث پاک دے اندر صرف وہ ایک صحابی دے نام دے اوپر ہی منصب ہے اور انہاں دے کولے ایسا کوئی جواہر نہیں حدیث پاک دے اندر کہ انہاں دا فلاں مقام بھی ہے، فلاں مرتبہ بھی ہے۔ آئیے ذرا توجہ کیجئے، میں ایک مثال بیان کرنا چاہنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو ایک انسان نو، ایک بندے نو، ایک آدمی نو اللہ رب العالمین عمر نو عطا کر دے، 950 سال اللہ پاک دی توحید کا اعلان کیتا ہے۔ صدی نہیں، 2 صدیاں نہیں، 950 سال، 9.5 صدیاں اللہ پاک دی توحید کا اعلان کیتا ہے۔ امام ابن کثیر رحمت اللہ علیہ فرماندے نے لوگو نبی نو دی عمر 1350 سال ہے۔ ایک روایت کے اندر آیا کہ 1750 سال نبی نو دی عمر ہے، تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو کسے بندے نو عمر نو مل جائے، او عمر نو دی جتنی اللہ پاک دی عبادت کرے، تے میرا صحابی فرمایا پیار دے اندر آ کر کے میں محمد رسول اللہ دا مکھڑا ہی تک لے نا، عمر نو فرمایا اس مکھڑے دا مقابلہ نہیں کر سکتے۔ یہ ہے مقام صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا۔ تو سیدنا امیر معاویہ دے بارے بھی لوگ پوچھتے ہیں کہ ایک صحابی دے نام ہوتے یہ حدیث کے اندر اور کوئی انہوں دا منصب نہیں۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سسر نے، سیدنا عمر آپ دے سسر نے، سیدنا عثمان آپ دے داماد نے، سیدنا علی پاک آپ دے داماد نے، حسن و حسین نبی پاک دے نواسے نے، فاطمہ دے بیٹے نے، علی دے بچے نے، سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دے صحابی نے، ابو سفیان دے بیٹے نے، ابو سفیان میرے پیغمبر دا سسر ہے، سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں دی بہن نبی پاک دے نکاح دے اندر ہے جنہاں دا نام سیدنا ام حبیبہ رضی اللہ تعالی عنہ ہے۔ کل قیامت دا دن ہوئے گا جتھے سسر دی حیثیت دے نال صدیق اکبر کھڑے ہون گے، جتھے سسر دی حیثیت دے نال سیدنا فاروق اعظم کھڑے ہون گے، جتھے سسر دی حیثیت دے نال سیدنا ابو سفیان کھڑے ہون گے، جتھے داماد دی حیثیت دے نال سیدنا عثمان کھڑے ہون گے، جتھے داماد دی حیثیت دے نال سیدنا علی پاک کھڑے ہون گے، اوتھے نبی پاک دے سالے دی حیثیت دے نال سیدنا امیر معاویہ بھی کھڑے ہون گے۔
یہ ہے مقام سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ. انہاں دے اندر غیرت بھی ہے, انہاں دے اندر ایمان بھی ہے. دین ہوئے تاں غیرت دکھائیے, جوانی ہوئے تاں غیرت دکھائیے. آج 14 فروری بھی ہے, ویلنٹائن ڈے. ہر بندہ ایسی کوشش کے اندر کسی دی بہن مل جائے انہوں پھول پیش کیتا جائے, کسی دی بیٹی مل جائے انہوں پھول پیش کیتا جائے, کسی دی ماں مل جائے انہوں پھول پیش کیتا جائے, کسی دی بہو مل جائے انہوں پھول پیش کیتا جائے. میرے محترم بھائیو, دوستو اور ساتھیو, اے مکافات عمل ہے. آج اگر اسی کسی دی ماں بہن بہو بیٹی دے لئی پھول تلاش کر دیا کہ دیتا جائے, اگلے چوک دے اندر شاید کوئی میری ماں بہن بہو بیٹی نے بھی پھول دینے والا کھڑا ہوئے. اللہ اکبر کبیر. تو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی غیرت دیکھیے. جس ویلے کلمہ پڑھ لیا, کلمے دا مطلب یہ ہے کہ اپنے اندر حیا نو پیدا کرنا ہے. کلمہ پڑھ کے بندہ بے حیائی بے غیرتی کرے ہو انسان مومن نہیں. فرمایا فسنا ما شئتا, بندہ بے غیرت ہے. تے کیڑے لوگ نے جنہاں دے اندر حیا ہے, دین دا معاملہ تاں حیا کیتا ہے, تاں غیرت دے نال کھڑے ہوئے نے. جوانی آبرو دا مسئلہ ہے تاں غیرت دے نال کھڑے ہوئے نے. او کون نے؟ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین. آئیے ذرا توجہ کیجئے. نبی پاک امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا ابو مرثد رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے کولے آئے نے. اللہ دے پیغمبر میں کلمہ پڑھنا چاہتا ہوں. نبی پاک علیہ السلام نے فرمایا ابو مرثد کلمہ پڑھ لے مسلمان ہو جاؤ. اللہ دے پیغمبر مینوں چوری دی عادت ہے, مینوں چوری دی عادت ہے, مینوں ڈکیٹی دی عادت ہے, کیا کلمہ پڑھنے تو بعد مینوں چوری دی اجازت ملے گی؟ اللہ اکبر کبیرہ. اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دادا ابو مرثد کلمہ پڑھنے تو بعد چوری دی اجازت نہیں. ایمان لے آنے تو بعد فرمایا مسلمان دے اوپر چوری دے ویسی حرام کر دیتی گئی ہے. اللہ اکبر کبیرہ. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا مسلمان ہو جاندے نے. ایک دن دا وقت ہے, اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ ابو مرثد نو بلایا جائے. سیدنا ابو مرثد رضی اللہ تعالیٰ عنہ آئے نے. فداک ابی و امی یا رسول اللہ, اللہ دے پیغمبر میری ماں بھی تھوڑے اتے قربان, اللہ دے پیغمبر میرا باپ بھی تھوڑے اتے قربان. کی گل ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا ابو مرثد تینوں چوری دی عادت ہے؟ جی جی یا نبی اللہ. فرمایا آج میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تینوں چوری دے لئی بیچنا چاہنا, کیا تم میں محمد دے آنکھیں لگ کے چوری کریں گا؟ اللہ دے پیغمبر چوری تے حرام ہے, تسی آکھیا چوری حرام ہے تے اج تسی کہہ رہے چوری کرنی ہے. فرمایا ابو مرثد او چوری نہیں, کسی دا مال نہیں چرانا, ڈکیٹی نہیں کرنی. اللہ دے پیغمبر کیڑی چوری ہے؟ فرمایا مکے دے اندر نا کفار نے میرے صحابہ کرام نو بند کر کے رکھیا ہے, مکے دے اندر جانا ہے تے انہاں نو چھڑا کر کے لے کے آنا ہے. سیدنا ابو مرثد کہنے لگے اللہ دے پیغمبر کم تے اوکھا ہے لیکن مینوں تجربہ ہے, میں چلدا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی ابو مرثد رضی اللہ تعالیٰ عنہ دن رات دا سفر کر کے مکہ معظمہ دے اندر آئے نے. اللہ اکبر کبیرہ. ہر روز ہی رات دے وقت ابو مرثد نے ایک قیدی نو آزاد کروا دینا کفار دے جنگل دے اندروں. اللہ اکبر کبیرہ. اے کفار دے لوگ بڑے پریشان نے کہ کیڑا بندہ ہے جڑا ساڈے قیدیاں نو آزاد کروا رہے. ایک دن دا
وقت سیدنا ابو مرثد رضی اللہ تعالی عنہ رات دے وقت گلی دے اندر داخل ہوئے نے، رات دا وقت محلے دے اندر داخل ہوئے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی ابو مرثد دی ایک عورت دے اوپر نظر پئی ہے، اس عورت دی نظر میرے پیغمبر دے صحابی دے اوپر پئی ہے۔ اللہ اکبر کبیرہ، قریب آمدی جا رہی ہے عورت، رات دا وقت بازار دے اندر دو جوان جانا موجود نے۔ اللہ اکبر کبیرہ، ایج کر کے میرے پیغمبر دا صحابی قریب آئے تے عورت نے دور ہی پہچان لیا کہ ابو مرثد لگدا ہے۔ فرمایا ابو مرثد ہے؟ فرمایا جی جی میں ابو مرثد ہوں۔ اللہ اکبر کبیرہ، ابو مرثد مینوں پتہ چلیا تو مدینے دے اندر محمد دا کلمہ پڑھ لیا۔ فرمایا جی جی میں مدینے دے اندر محمد دا کلمہ پڑھ لیا، مسلمان ہو چکے ہیں۔ سیدنا ابو مرثد فرماندے نے لوگوں زمانہ جاہلیت دے اندر اس عورت دے نال میرے ناجائز تعلقات نے، گندے تعلقات نے۔ اللہ اکبر کبیرہ، کافی عرصے تو بعد سیدنا ابو مرثد نو عورت ملی ہے۔ کائنات دے لوگوں ادھر ابو مرثد نو برائی دی دعوت دے رہی ہے۔ فرمایا ابو مرثد آنا میرے گھر دے اندر، آج میرے گھر دے اندر بھی کوئی نہیں، آپ مل کر کے رات بسر کر دیں۔ سیدنا ابو مرثد کی فرماندے نے او سن غلام آبادیا، فرمایا بی بی ہن نہیں آ سکدا، ہن تے میں کالی کملی والے دا کلمہ پڑھ چکے ہاں۔ اللہ اکبر کبیرہ، فرمایا بی بی ہن تیرے نال رات بسر نہیں کر سکدا۔ ابو مرثد اگر تو میرے نال رات بسر نہ کیتی تے میں مکے دے بازاراں دے اندر شور پا دیاں گی۔ او رات دے وقت جڑا تواڈے قیدیاں نو آزاد کروا کے لے کے جاندا ہے کوئی اور نہیں، نبی دا صحابی ابو مرثد ہے۔ فرمایا بی بی ہر چیز قبول، محمد دے دین دے نال غداری قبول، محمد دے دین دے نال غداری قبول نہیں۔ اللہ اکبر کبیرہ، حتیٰ کہ عورت نے مکے دے بازاراں دے اندر شور پا دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، سیدنا ابو مرثد دوڑ گئے۔ بات کرنے دا مقصد ہے سیدنا ابو مرثد نے کلمہ پڑھ کے اپنی آبرو، اپنی عزت کی حفاظت کی تھی، اپنی عزت کی حفاظت کر رہے ہیں تے اسی کلمہ پڑھ کے اسی بھی اسے نبی دا کلمہ پڑھ کے اسے نبی دے امتی ہونے دا دعویٰ کر کے ہر گلی ہر محلے دے اندر اپنی عزت اپنی آبرو نو لٹا رہے ہیں لوگاں دے اوپر۔ کسی دا حسن دیکھ لئیے، حسن دے اوپر اسی ڈل جانے ہیں، ہائے اتنا دا حسن ہے ہی کوئی نہیں۔ آؤ ایک حسن والے بندے دے نال بھی گفتگو کر لینے ہیں۔ اسی تے حسن ویکھ کے حسن تے ڈل جاندے ہیں، ادھر بھی حسن ہے، کوئی عام انسان نہیں، اللہ دا نبی یوسف ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگوں بند کمرے دے اندر بی بی زلیخا دعوت دے رہی ہے سونے یوسف نو، حسین یوسف نو۔ نبی پاک نے معراج دی راتی آسماناں دی سیر کی دیئے، تیسرے آسمان دے اوپر سیدنا یوسف پیغمبر دے نال ملاقات ہوئی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگوں انج پہ لگدا ہے اللہ پاک نے ادھی دنیا دا حسن نبی یوسف دی چولی اندر پا دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، بند کمرے دے اندر زلیخا دعوت دے رہی ہے، قالت حیت لک، قالت حیت لک، او یوسف میری طرف دیکھتے صحیح، او یوسف میری طرف طاقتے صحیح، او بھی انسان اسی بھی انسان۔ اللہ اکبر کبیرہ، تے سیدنا یوسف پیغمبر کی کہہ رہے ہیں انی اخاف اللہ، بی بی مینوں اللہ دا ڈر پہ آمدا ہے۔ اللہ اکبر کبیرہ، بند کمرے دے اندر اپنی آبرو دی حفاظت کروائی ہے سیدنا یوسف نے کہ سانو کوئی آج بند کمرے دے اندر تھوڑی دی برائی دی دعوت دے دے تے اسی دے ڈول جاواں گے، کوئی کہہ دے صحیح کہ آؤ ادھر بھی بند کمرہ ہے، کمریاں نو تالے لگے نے، چابیاں زلیخا دے کولے۔ اللہ پاک دے نال کالا ملا رہے نے، اللہ تو بچانا ہے۔ تے اگر کوئی سانو دعوت دے دے بند کمرے دے اندر، اسی پھر پوچھ دے ہیں کوئی دروازہ اور کھلا تے نہیں،
اسی مومن ہاں، اسی مسلمان ہاں، ساڈے اندر حیا ہے، ساڈے اندر غیرت ہے۔ کوئی میری بہن دے بارے نام لے اسی مارنے تک جاندے ہاں، کوئی میری بیٹی دے بارے نام لے اسی قتل کرنے تک جاندے ہاں، کوئی میری ماں کا نام لے اسی قتل کرنے تک جاندے ہاں، تے اسی سرے بازار کھڑے ہو کر کے کنیاں ماواں بہناں بیٹیاں دی عزت نو نیلام کر جاندے ہاں۔ اسی بھی مسلمان، وہ بھی مسلمان۔ نبی پاک امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو الحیاء من الایمان، حیا فرمایا ایمان دا حصہ ہے۔ جس انسان دے اندروں فرمایا حیا مک جائے فسنا ما شئتا، وہ بندہ بے غیرت ہو جاندہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے میرے محترم بھائیو، اپنے اندر حیا نو پیدا کیجئے، اپنے اندر غیرت نو پیدا کیجئے۔ آئیے ذرا توجہ کیجئے، ایک اور نبی نے، اللہ دے نبی موسیٰ علیہ السلام این کر کے اپنی قوم دے اندروں دوڑ کر کے آئے نے۔ حجی اللہ پاک نے نبوتاں عطا نہیں کی دیاں، حجی اللہ پاک نے رسالتاں عطا نہیں کی دیاں، حجی اللہ پاک نے سر دے اوپر نبوت والا تاج نہیں رکھیا، عام انسانی نے۔ اللہ اکبر کبیرہ۔ این کر کے مدین دے کنویں دے اوپر آ چکے نے۔ وَلَمَّا تَوَجَّهَ تِلْقَاءَ مَدْيَنَ قَالَ عَسَىٰ رَبِّي أَن يَهْدِيَنِي سَوَاءَ السَّبِيلِ۔ اے مدین دے کنویں دے اوپر اللہ دا نبی یوسف بیٹھا ہے۔ ادھر ویکھیا کہ بکریاں دے چروائے اپنی بکریاں نو پانی پلا رہے نے۔ ادھر دو ینگ لڑکیاں پردہ ہو کر کے سیر دے اوپر کھڑیاں نے۔ کائنات دے لوگوں، اللہ دے نبی موسیٰ علیہ السلام جا کر کے پوچھتے نے قَالَ مَا خَطْبُكُمَا، اور تسی کلیاں ہی آ گئیاں ہو، اپنے گھر دے اندروں اپنے بھائی نو نال لے کر کے آ جاندیاں، اپنے بابے نو نال لے کر کے آ جاندیاں۔ تے بیٹیاں نے جواب دیتا ہے، فرمایا فَسَقَىٰ لَهُمَا ثُمَّ تَوَلَّىٰ إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ۔ او اللہ دیا بندیاں، اللہ پاک نے بھائی سانو عطا کوئی نہیں کیتا، تے بابا جیڑا ساڈا فرمایا بڑھا ہو چکیا، طاقت نہیں رکھدا کہ بکریاں چروا لے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے نبی موسیٰ نو ترس آیا، بکریاں نو پانی پلا دیتا ہے۔ بات مختصر، اے جڑیاں بچیاں نے بکریاں لے کر کے اپنے گھر دے اندر آئیاں نے۔ بابے نے سارا ہی مسئلہ پوچھیا تے بابے نے گھر دے اندروں ایک بچی نو اللہ دے نبی موسیٰ دی طرف روانہ کر دیتا ہے۔ فرمایا اس جوان نو میرے کولے لے آندا جائے، میں انہوں اجرت دینی جاندا ہوں۔ اللہ اکبر کبیرہ۔ اے جڑی جوان بچی اپنے گھر دے اندروں نکلی ہے، انہیں اپنے گھر دے اندروں قدم پہلا باہر رکھیا ہے۔ اللہ رب العالمین نو ایدہ قدم رکھنا اتنا پسند آئے ہے، اللہ پاک نے آسمانہ دے اوپروں قرآن پاک دائی دی عظمت دے اندر ایک رکوع نازل کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ او بھی بچیاں زمین دے اوپر چل دیا نے۔ اللہ رب العالمین اونا دی عظمت دے اندر آسمانہ دا قرآن نازل کر رہے ہیں۔ آج میری ماں بھی بازار دے اندر چل دیئے، آج میری بہنہ بھی بازار دے اندر چل دیئے، آج میری بیٹی بھی بازار دے اندر چل دیئے، آج میری بہو بھی بازار دے اندر چل دیئے۔ اونا دا شنگار کیا ہے بازار دے اندر چلنے دا؟ اللہ اکبر کبیرہ۔ ساری دنیا پہ دیکھ دیئے میری ماں بہن بہو بیٹی نو۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے، اللہ دے پیغمبر نے فرمایا نساء کاسیات عاریات مائلات ممیلات ورؤوسہن کاسنمۃ البخت المائلہ لا يدخلن الجنۃ ولا یجدن ریحہا۔ اللہ دے پیغمبر نے فرمایا لوگوں، زمانہ جاہلیت دے اندر انج دیاں عورتاں آ جان گیاں، انج بناؤ سنگار کر کے بازاراں دی زینت بنن گیاں کہ پچھوں ویکھن والا فرمایا اونا نو تک دائی رہے گا۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا اونا نے اپنے سران دے اوپر انج جوڑے کیتے ہونگے جنج اٹھان دیاں کوہانا نے۔ نبی پاک نے فرمایا مائلاتن ممیلاتن، اپنی طرف مائل کرنے والیاں ہونگیاں۔ اگے نبی پاک نے فرمایا لا يدخلن الجنت ولا یجدن ریحہا۔ فرمایا لوگوں انج دیاں عورتاں دا جنت دے اندر جانا تے دور دی
بعد اللہ رب العالمین ایسیاں عورتوں جنت دی خوشبوئی بھی میسر نہیں کرے گا۔ اج اسی باڈی سپرے اپنے ہاتھاں نال اپنی بیگم نو لیا کے دیندے ہیں، اپنی بیٹی نو باڈی سپرے اپنے ہاتھ دے نال لیا کر کے دیندے ہیں کہ بیٹا اے لگا لے، بیوی نو لیا کر کے دیندے ہیں اللہ دی بندی آ لگایا کر، آ چنگی ہے۔ تے نبی پاک نے فرمایا جدے بدن دے اندروں خوشبوئی آ رہی ہے، جس عورت دے جسم دے اندروں خوشبوئی لوگ محسوس کر رہے نے، سید عائشہ فرماندیاں نے فاہیہ زانیہ، یہ عورت زانیہ عورت ہے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ مسجد دے اندروں آ رہے ہیں، مسجد نبوی دے اندروں دیکھیا کہ ایک عورت مسجد کی طرف جا رہی ہے۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے قریب تو گزری ہے تے بدن دے اندروں خوشبوئی آ رہی ہے، صحابی رسول عورت نو کھڑا کیتا ہے، فرمایا بی بی جسم دے پر خوشبوئی لگائی ہے؟ فرمایا جی ابو ہریرہ۔ فرمایا گھر دے اندر لوٹ جا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑی عورت اپنے جسم دے پر خوشبوئی دا استعمال کر دیئے جنہیں مرداں تک فرمایا او دی خوشبوئی پہنچ دیئے، اللہ رب العالمین انہیں مردیاں دے نال زنا لکھ لے دے۔ انی دیر تک فرمایا اس عورت دی کوئی عبادت قبول نہیں کیتی جاندی۔ کہ آج ساڈا کی حال ہے، ساڈے معاشرے دے اندر اسی ہتھی دینے خوشبوئی لیا کر کے تے ساڈے نال ساڈی بیگم بیٹھ کے جا رہی ہے، ساڈی ماں جا رہی ہے، ساڈی بہن جا رہی ہے، ساڈی بیٹی جا رہی ہے تے لوگ بھی ویکھ کر کے کہندے ہیں اعلیٰ قسم دی پرفیوم لائی ہے۔ فرمایا زانیہ عورت ہے جڑی جسم دے پر خوشبوئی دا استعمال کر دی ہے۔ آئیے میرے محترم بھائیو اپنے اندر حیا پیدا کیجئے، اپنے اندر غیرت پیدا کیجئے۔ اللہ اکبر کبیرہ، اے جڑی غیرت ہے جڑا حیا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر بھی موجود ہے۔ آئیے ذرا توجہ کیجئے، اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آج چونکہ 14 فروری ویلنٹائن ڈے ہے، اسی پھول لے کر کے آئے ہیں کسی دی ماں، کسی دی بہن، کسی دی بیٹی نو دینے دے لئی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او لوگو اپنے اندر حیا پیدا کر لو۔ فرمایا مکافات عمل ہے کہ اے نہ ہوئے کسی چوک دے اندر، کسی گلی دے اندر، کسی بازار دے اندر کسی دی ماں، بہن، بہو، بیٹی دے لئی پھول لے کر کے تو کھڑا ہوئے تے اگلے بازار دے اندر تیری بہن دے لئی پھول لے کر کے کوئی اور کھڑا ہوئے۔ اس واسطے فرمایا اپنے اندر غیرت پیدا کیجئے، اے جڑی غیرت ہے فرمایا ایمان ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اندر بھی ہے۔ کنی توجہ کرنا ذرا، نبی پاک اس نبی دے امتیاں دے اندر غیرت نہیں، دیندار جڑے کرانے نے، ایماندار لوگاں نو مسئلے بیان کردے نے، انہاں اندر غیرت نہیں۔ جس نبی دے مسئلے بیان کردے نے اس نبی دے اندر کنی غیرت ہے، توجہ کرنا۔ نبی پاک امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کر دے اندر تشریف فرمانے، اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا چھوٹا جا حجرہ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا چھوٹا جا حجرہ ہے۔ اس حجرے دے اندر اگر صحابہ کرام نبی پاک دے نال ملاقات دے لئی آندے، اللہ دے پیغمبر پردہ نیچے کر دیندے، صحابہ کرام دے نال گفتگو کریا کر دے۔ اللہ اکبر کبیرہ، جے عورت آندی تاں نبی پاک پردہ نیچے کر دیندے، عورت پردی سیر دے اوپر بیٹھ کر کے نبی پاک دے نال گفتگو کر دی، ایک سیر دے اوپر بیٹھ کر کے عورت نبی پاک دے نال گل بات کریا کر دی۔ ایک دن دا وقت اللہ دے پیغمبر دے کول ایک یہودیاں دی عورت آئی ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولوں دین اسلام دے متعلق پوچھ رہی ہے، حتیٰ کہ اے دے دل دے اندر دین اسلام دیاں باتاں بہ چکیاں نے۔ انہیں پردے دے نیچوں انج کر کے نبی پاک دی طرف اپنا ہاتھ بڑھائے، اللہ دے پیغمبر میرے ہاتھ دے اوپر ہاتھ رکھ کر کے مینوں کلمہ پڑھا کے اپنا مرید کر لو۔ او غلام آبادیاں، اللہ دے پیغمبر نے عورت نو مخاطب نہیں کیتا، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سیدہ عائشہ نو مخاطب کیتا ہے۔ اللہ دے پیغمبر نے فرمایا عائشہ اس عورت نو
نو کہہ دیو کہ اپنا ہاتھ پیچھے کر لے میں اللہ دا نبی غیر عورتاں دے ہاتھ دے اوپر ہاتھ رکھنا تے دور دی بات ہے اللہ دے پیغمبر نے فرمایا اسی تے عورتاں دے ہاتھ ویکھنا بھی پسند نہیں کردے اللہ اکبر کبیرہ او جڑا پیر جس پیر دا میں تو کلمہ پڑھیا او عورتاں دے ہاتھ ویکھنا پسند نہ کرے تے اج دا پیر آ کر کے کرسی لوا کے بیٹھ کر کے عورتاں نو نچا کر کے چلا جاندا ہے تے اسی کی کہندے ہیں ساڈا پیر ساڈا پیر ساڈی ماں بہن بہو بیٹی نو نچا کر کے ڈانس کروا کے چلا جاندا ہے سر تو بھی دوپٹہ اتر جاندا ہے گلے اندر آ جاندا ہے گلے اندر پاؤں اندر آ جاندا ہے ایک ہی ہو رہے جی پیر کے کمال پہ رہے ایسی تمالاں دی اللہ دے ہاں ضرورت نہیں جڑا یہ کام کردا ہے پیر ہوئے کل قیامت دا دن ہوئے گا ٹھکانہ جہنم ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے عورت ہاتھ دے اوپر ہاتھ رکھنا پسند کیتا نہیں کیتا تے آج کوئی عورت پیر ہونا دے کولے دم کرانے دے لئے آ جائے تے جسم سے تے ہاتھ پھیر کے دم کر دینے کی ہو رہے جی دم ہو رہے بے شمار واقعات نے اسی ساری دیکھ چکے ہیں کہ عورت دم کرانے دلی آندھی ہے تے پیر ہوئی دم کتا کرتے ہیں جسم سے ہاتھ پھیر کے دم ہو رہے ہیں اس ساڑھے اندر حیاء ہے کہ اسی اپنی ماں اپنی بہن اپنی بہو اپنی بیٹی نو ایک ایسے انسان دے سامنے جا کر کے بٹھا دینے ہیں جنہوں نہ دین دا پتہ ہے نہ اسلام دا پتہ ہے کی ہو رہے جی دم ہو رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر بھی حیاء نبی پاک دے اندر بھی غیرت ہے آئیے نبی پاک دے کرانے دی طرف چل دے ہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کرانے دے اندروں پتہ کر لیندے ہیں کہ نبی پاک دے کرانے دے اندر بھی غیرت توجہ کیجئے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اپنے جسم دے اوپر اتنی بڑی چادر لے کر کے بازار دے اندر نکلیا کر دیا لوگاں نے سیدہ فاطمہ دے کولو پوچھا فرمایا فاطمہ اتنی بڑی چادر لے کر کے اپنے جسم دے اوپر کیوں چل دیا اللہ اکبر کبیرہ سنیے اہل بیت دا پیغام اہل بیت دے نال محبت کرنے والوں سن لیجیے اہل بیت دا پیغام کی کہہ رہی ہے سیدہ فاطمہ فرمایا لوگوں اتنی بڑی چادر لے کر کے گلی دے اندر اتنی بڑی چادر لے کر کے محلے دے اندر میں تاں گزر دیا اے جڑی چادر فرمایا زمین دے اوپر لگ دیئے فرمایا اس واسطے زمین دے اوپر لگ دیئے میں محمد دی بیٹیاں فرمایا کتے لوگ اے نہ کہہ دے رہے اے دیکھو نا تو محمد دی بیٹی گزر کر کے گئی ہے اے محمد دی بیٹی دے پاؤں دے نشان دے اللہ اکبر کبیرہ اور نبی دی بیٹی تے اپنے پاؤں دے نشان لوگاں نو دکھانا پسند نہیں کر دی تے اسی اپنی ماں بہن بہو بیٹی نو لوگاں دے حوالے کر دینے کہ لو پسند کر بازار اندر جاندے نہیں بیگم نو چیز اچھی نہیں لگ دی شوہر لے کے آیا ہے بیٹی نو چیز اچھی نہیں لگ دی باپ لے کر کے آیا ہے بہن نو چیز اچھی نہیں لگ دی بائی لے کر کے آیا ہے میں تے خود جاواں گی دکاندار دے کولے لینے دے لے پھر بہن جا رہی ہے بھائی لے کے جا رہے ہیں بیوی جا رہی ہے شوہر لے کے جا رہے ہیں تے خود خرید و فروخت ہو رہی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگوں اللہ دا قرآن کہہ رہا والذین ہم لفروجہم حافظون فرمایا اپنی شرم گاواں دی حفاظت کیجئے اگر فرمایا اپنی شرم گاواں دی حفاظت تسی کرو گے فرمایا کل قیامت دا دن ہوئے گا فرمایا تھوڑی جنت پکی ہو جائے گی اللہ اکبر کبیرہ لو سنیے آخری حدیث اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد
محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولے ایک عورت آئی ہے، آ کر کے کہنے لگے جس ویلے آیات پردہ نازل ہوئی ہے اللہ دے پیغمبر دے کولے ایک عورت آئی ہے، آ کر کے کہنے لگی اللہ دے پیغمبر جس ویلے میں بازار دے اندر نکل دیاں، گلی دے اندر نکل دیاں، محلے دے اندر نکل دیاں، اے فرمایا مینوں مرغی دا دورہ پہ جاندا ہے اللہ دے پیغمبر جس ویلے مینوں مرغی دا دورہ پہ جاندا ہے میرا پردہ سلامت نہیں رہندا، اللہ اکبر کبیرہ، اللہ پاک دے کولوں دعا کر دیو کہ اللہ پاک مینوں صحت عطا کر دے۔ اللہ دے پیغمبر نے فرمایا بی بی باتاں دو ہی نے، یا اللہ پاک دے کولوں جنت لے لیں، فرمایا یا فرمایا تو اپنی صحت لے لیں۔ اے بی بی کہنے لگی اللہ دے پیغمبر پتہ نہیں کدوں مر جانا ہے، تسی انج کرو اللہ رب العالمین دے کولوں میری جنت دا سوال کر دیو۔ اللہ اکبر کبیرہ، اللہ دے پیغمبر نے فرمایا جا بی بی تیری جنت پکی ہے۔ نبی پاک علیہ السلام دی مجلس دے اندروں جا رہی ہے، پھر مڑ کر کے میرے پیغمبر دے کولے آئی ہے۔ اللہ دے پیغمبر جس ویلے مینوں مرغی دا دورہ پہ جاندا ہے اے جڑا میرا پردہ بھی سلامت نہیں رہندا کی بنے گا، اللہ پاک دے کولوں اے دی بھی دعا کر دیجیے۔ اللہ اکبر کبیرہ، کائنات دے لوگوں اے نے میرے پیغمبر دیاں صحابیات جڑیاں بیماری دے اندر بھی اپنی عزت اپنی آبرو دی حفاظت کر دیا نے، اسی چنگے بھلے بھی ہوئے تاں بھی اسی اپنی عزت دی حفاظت نہیں کر دے، بھائی تے اپنی عزت دی حفاظت لے گی، باپ تے اپنی بیٹی دی عزت دی حفاظت لے گی، شوہر تے اپنی بیوی دی عزت دی حفاظت لے گی۔ جس ویلے میری تیری بیٹی دے کالج دا ٹائم ہوندا ہے اسی اپنے ہتھی رکشے ڈرائیور دے حوالے کر دیندے ہاں۔ باپ دے کولے ٹائم نہیں، بیٹی نے جانا ہے تے رکشے ڈرائیور دے نال جانا ہے، بھائی دے کولے ٹائم نہیں، بہن جائے گی رکشہ ڈرائیور دے نال جائے گی، شوہر دے کولے ٹائم نہیں، بیوی جائے گی کار ڈرائیور دے نال جائے گی، باپ دے کولے ٹائم نہیں، بیٹی جائے گی رکشہ ڈرائیور دے نال جائے گی، بیٹے کولے ٹائم نہیں، ماں جائے گی کار ڈرائیور دے نال جائے گی۔ اسی مسلمان حدیث سنیے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد اندر اعتکاف کر رہے، کوئی عام مسجد نہیں، مسجد رسول ہے، اللہ پاک سارے نو اس مسجد اعتکاف نصیب فرمائے، اعتکاف کر رہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولے آپ دی بیوی آئی ہے، کافی رات دا حصہ گزر چکے ملاقات کرنے دے لئی، اللہ دے پیغمبر نو کہہ لگی اللہ دے پیغمبر ہن مینوں اجازت دیتی جائے میں گھر دے اندر جانا چاہندی ہاں۔ نبی پاک اعتکاف کر رہے ہیں، فرمایا نہیں، میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو خود چھوڑنے دے لئے گھر دے اندر جاؤں گا۔ نبی پاک بیٹھے مسجد کے اندر اعتکاف دے لئی کہ اعتکاف توڑ کر کے اپنی بیوی نو گھر دے اندر چھوڑنے دے لئی جا رہے نے۔ نبی پاک نے دسے لوگوں اعتکاف اتنا ضروری نہیں جتنی ضروری فرمایا اپنی ماں بہن بہو بیٹی دی عزت ہے۔ فرمایا اعتکاف اتنا ضروری نہیں جنی ضروری ماں دی عزت ہے، بیٹی دی عزت ہے، بیوی دی عزت ہے۔ تے مسجد اندر اٹھ کر کے نبی پاک باہر گئے نے، بازار دے اندر نکلے نے تے دو صحابہ کرام دی نبی پاک دی طرف نظر پئی ہے تے نبی پاک اوتھے ہی ٹھہر گئے۔ فرمایا میرے صحابہ میں اللہ دا نبی ہاں تے میرے نال میری بیوی ہے۔ تے صحابی کہنے لگے اللہ دے پیغمبر تھوڑے بارے نبی پاک تاں ٹھہرے کہ صحابہ نوں شک ہی نہ پے جائے کیونکہ شیطان دشمن ہے۔ اللہ دے پیغمبر تھوڑے بارے فرمایا میرے صحابہ شیطان دشمن ہے، تھانوں وہم اندر پا سکدا ہے کہ بیٹھا نبی اعتکاف ہوتے تے گلی دے اندر رات نو بازار دے اندر عورتاں دے نال پھر رہے۔ فرمایا نہیں میں اللہ دا نبی ہاں، میرے نال میری بیوی ہے، میں پسند نہیں کرتا کہ رات دا وقت ہوئے میری بیوی اکیلی جائے۔
اور نبی پاک نے دس دیتا فرمایا لوگو اتنا ضروری اعتکاف نہیں جتنی ضروری فرمایا ایک عورت دی عزت ہے۔ تو آئیے اپنی ماں بہن بہو بیٹی دی عزت آبرو دی حفاظت کیجئے۔ آسمانات کوئی فرشتیاں نے نہیں آنا، آسمانات کوئی نئی مخلوق نے آ کر کے میری تیری ماں بہن بہو بیٹی دی عزت دی حفاظت نہیں کرنی، عزت دی حفاظت کرنی ہے، کرانی ہے، اسی کروانی ہے۔ ادوں ہوئے گی جنہوں ساڑھے خود دے اندر پہلے غیرت ہوئے گی۔ اللہ رب العالمین سنو حیا والی ایمان والی زندگی نصیب فرمائے، اللہ رب العالمین عمل کرنے والا بنائے، اللہ رب العالمین سنو سارے نو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔